بسم اللہ الرحمن الرحیم۔ سیف الملوک، مکمل کلام میاں محمد بخش عارف کھڑی رومی کشمیر رحمت اللہ علیہ، اک اک صفحہ کر کے تے دوستاں دی نذر کر رہیا ہاں۔ اج دا صفحہ نمبر ہے 448۔ 448 صفحے دے وچ سیف الملوک جیہڑا اوہدے ویاہ دیاں تیاریاں نیں، تو میاں صاحب ایہنوں اس طرح قلمبند فرماندے نیں۔ میل ہووے تاں ایہہ لائیے وٹناں، دے پھلیل صفائی۔ کیا بات! او جنہاں میل نہ لگن دتی تے کوکی لاسی نائی۔ کیا بات! تے تیل چوا، تیل چوایا، او دمے لگایا، او پنڈے وٹناں ملیا۔ او نہایا دھویا لاڑا ہویا تے ساوریڑے گھر چلیا۔ کیا بات، کیا بات، کیا بات! او پانی پا ملایا پنڈا، شرطاں کر کر نہایا۔ او کھارے اتوں لاہون کارن او باپ سرے پر آیا۔ کیا بات! او تھر تھر کمبے، او چایا چنبے، کیا بات! بیٹھا سیس نوایا۔ او کھارے اتار پیو دے پاسوں تے جو منگیا سو پایا۔ کیا بات، کیا بات! تے جوڑا جامہ اوئے آن ٹکایا، نائیاں پکڑ پہنایا۔ او کیسریاں رنگ لایا لالا، او کیسریاں رنگ لایا۔ کیا بات، کیا بات، کیا بات! او بن معراج فرش پر بیٹھا، زیور پہن شاہانہ، او دوست رل کے بہندے پائی، او سر سہرا ہتھ گانا۔ تے مالن گند لیائی سہرا، سچی تندوں بن کے، او سہرا نوشہ دا میں آندا، تے پھل عجائب چن کے۔ کیا بات ہے، کیا بات۔ تے وناں وناں دا او بنیا سہرا، کیا بات، کیا بات۔ بن بنیا، بن بنیا، او سب دا رب دا دتا آشتابی، تے جوبن روپا گھنیا۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ حوراں جاتی او پا پا ویکھن، او جلوہ روپ ربانا، تے والوں والوں چوندا جوبن، او جس تن عشق سمانا۔ کیا بات، کیا بات جی، کیا بات۔ او پریاں دے او دلبریاں ہوئے، تک کے لاٹ حسن دی۔ کیا بات ہے، کیا بات۔ تے وانگ پتنگاں ڈھین نہ جھلن، او تابش سیم بدن دی۔ کیا بات۔ تے مکھ پر سہرا او سونے تاراں، سوہنے پھل پروئے، او سوہنے پھل پروتے، او سچی چوری پھیرن سر تے، تے دوست گرد کھلوتے۔ تے جوبن روپ گھٹاں بن آیا، تے جھنڈ چھنڈ کڈھے چمکارے، او نین سمند حسن دے ہوئے، او سرما لہراں مارے۔ کیا بات۔ اوئے ہوئے۔ کیا بات۔ او کالی جنڈ معمبر اتے، واہ گلناری چیرا۔ تے لال جواہر جڑے کڑے سن، تے بازو بند اسیراں۔ کیا بات ہے جی، کیا۔ او نیویں نظر شہزادہ بیٹھا، ہو کے چپ زبانوں۔ او سر تے چھتر ظل الٰہی، تے نور بھرے اسمانوں۔ کیا بات، کیا بات۔ لے تلوار ٹکائی اگے، پھڑ قبضہ مردانہ۔ جو ویکھے سو دے مبارک، او واہ واہ شیر جواناں۔ کیا بات ہے، کیا بات۔ ٹکیاں آن چنگیراں سچیاں، تے ورتے جوڑے جامے۔ او دفتریاں نے کاغذ کڈھے تے لکھدے جاندے نامے۔ کیا بات ہے، کیا بات۔ او بھج بھج پہنتے صفاں قطاراں، تے جمع ہوئے نندراڑو۔ او بھر بھر بک جواہر سٹن، تے میلے لئی میل لے کر جھاڑو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او اٹھ سوار ہویا پھر بنہ، جنج چڑھی بے اوڑی، تے بھیناں تے بھرجائیاں گاون، تے جیو لالا چڑھ گھوڑی۔ کیا بات ہے، کیا بات۔ او روپ انوپ بنے پر آیا۔ کیا بات، کیا بات۔ تے ویکھے خلق تمامی، تے وڈیاں اگے سیس نوایا، تے رج رج لے سلامی۔ لو جی، اج دا ایہہ کلام مکمل ہویا۔ انشاءاللہ اللہ سوہنے جے فضل کیتا، جے ساہواں نے یاری کیتی، تے اگلا کلام لے کے کل فیر اسے طرح سجناں دی خدمت وچ حاضر ہوواں گا۔ تاں تک واسطے اللہ سوہنے دے حوالے۔ رب سوہنا تہانوں، میرے سارے محبت نال سنن والے سروتیاں نوں اپنے فضل، اپنی رحمت تے اپنیاں وڈیاں مہراں نال رکھے۔ السلام علیکم۔